سسر مصطفیٰ مراد مصطفیٰ اور جنہ دے مشورے دے اتے جبریل آقا دے اتے تشریف لے کے آوے. میری مراد شہید مدینہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے انہاں نو اے ذوالحج دی 26 تاریخ نو سویر دی جماعت کرا دیا خنجر لگے نے اور یکم محرم الحرام نو اونا دی شہادت ہے. اور میرا جی چاہ رہا ہے کہ آج میں اس سپاہ سالار دا تذکرہ کرا، آج میں اس سسر مصطفیٰ دا تذکرہ کرا، آج میں اس دوسرے خلیفہ دا تذکرہ کرا جن دے بارے دے اندر لکھن والے نے لکھیا اگر ایک عمر ہور ہوندا پوری سرزمین دے ہوتے اسلام تو علاوہ کوئی ہور مذہب نہ ہوندا، اور جنہ نے اینا اسلام دی خاطر قربانیاں دیتیاں نے. اور پھر یہ بات میں واضح کر دیا اور اس صحابی رسول دا مقام بیان کرن دے اندر ایک رتی بھی اچکاؤ نہیں، کیونکہ محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دے جناب جانسار بننے والے، قریب آن والے، آقا دے مرید بننے والے ابو بکر صدیق آئے، آقا دے مرید بنے. حضرت عثمان آئے، آقا دے مرید بنے. حضرت علی آئے، آقا دے مرید بنے. حضرت حنظلہ آئے، آقا دے مرید بنے. طلحہ زبیر آئے، آقا دے مرید بنے. 1,24,000 یا 44,000 صحابہ آئے تے آقا دے مرید بنے. اگر مراد مصطفیٰ بنے نے تے حضرت عمر فاروق بنے نے، کیونکہ باقی سارے صحابہ خود آئے نے، لیکن اگر مانگ کے لینے تے عمر فاروق مانگ کے لینے. ایسے واسطے تھے محبوب کائنات نے فرمایا سی لو کانا بعدی نبی لکانا عمر. اگر سلسلہ نبوت چلنا ہوندا اے دین دی آبیاری دے واسطے اگے سلسلہ ودنا ہوندا، اللہ نے اگر نبوت عطا کرنی سی میرے تو بعد دے اندر اللہ نے نبوت عمر نو عطا کرنی سی. اللہ اکبر. سارے مرید مصطفیٰ حضرت عمر رضی اللہ عنہ مراد مصطفیٰ او کس طرح صحابی آئے دار ارقم دے اندر بیٹھے نے، چھپ کے عبادت کر رہے نے، کفار مکہ دن رات دکھ دے رہے نے اور جناب پتھر برسا رہے نے، کوئلیاں تے گسیٹ رہے نے، طرح طرح تے ظلم کر رہے نے. صدقے جاواں حضرت عمر فاروق رضی اللہ عنہ اجے مسلمان نہیں ہوئے، 39 مسلمان نے اور 39 سالی عمر بن دی ہے اور ایج اپنے گھر دے اندر نے. اور صحابہ آگے کہندے محبوب جی بڑیاں تکلیفاں دے اندر آ، بڑے مصائب دے اندر آ، رب کولو دعا کر دیو اگر اپا حق تے آتے اپا نو رب غلبہ دے دے. اللہ دے رسول جی دعا کر دیو. تے آقا فرمون دے صحابہ گھبرا گئے جے، پریشان ہو گئے جے. وہ پہلے تے اسلام لیاؤن والے آندے لوہے دیاں کنگیاں دے نال اونا دے ماس نوچ لیتے جاندے،
لیکن انہاں دے استقلال چ فرق نہیں آیا اور تسی گھبرا گئے جے لیکن جدوں صحابی دے آنسو ویکھے صحابی دا تڑپنا ویکھیا صحابی دے زخم ویکھے حضرت بلال رضی اللہ عنہ نو پتھراں دے اوتے گھسیٹدیاں ہویا ویکھیا آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں آنسو صبر تے تسلی دے رہے نے تہجد دا ویلے انج کر کے آقا نے ہاتھ چک دیتے ہاتھ چکن والا کون جناب محمد ذرا پیار نال کہو نا صلی اللہ علیہ وسلم آقا نے ہاتھ چک دیتے آقا فرماؤندے نے اللہم اید الاسلام بے عمر ابن الخطاب او بے عمر ابن ہشام اے عرشاں دے مالکا میں تیرا پیغمبر دعا پیا کرنا جی محبوبہ اللہ سنیا اگر اسلام نو عزت دینا چاہنے مکے دے دو چودھری نے اونا دوواں چودھریاں جو ایک چودھری نو اسلام دی دولت نال مالا مال کر دے دو چودھریاں جو آقا نے پہلو جڑے چودھری دا نام لیا ہے او عمر بن خطاب دا لیا ہے پھر عمر بن ہشام دا لیا ہے جنوں ابو جال کے آ جاندے اجے ادھر آقا نے دعا کر دیتی ہے ادھر دار ندوہ دے اندر صلاح ہو گئی ہے قرآن نو روکی ہے مسلمان وعدے جاندے نے تے اونے چرنونا ایک مشورہ دین والا مشورہ دین دے آندہ انج کرو یار اس پیغمبر دا سر کون لے کے آوے جیڑا لے آوے گا انہوں انعام دے دے آگے تاکہ گالی مک جائے نا اہل دل غور کرنا اے آج دا اسلام نو دباؤن دیا کوشش نہیں جے اے آج تو اسلام نو مٹاؤن دیا کوشش نہیں بلکہ ازل تو اے نظام ہی چلیا آ رہے ہے طاقتور جڑے نے او جناب ہوندے نے غیر مسلم ہی لیکن کمزور مسلمان لیکن اسلام پھر بھی وعدہ کیوں اس واسطے اللہ دا قرآن آندا ہے یریدونا لیطفئوا نور اللہ واللہ متم نورہ اللہ آندے لے اے چاہندے نے کہ دین دا نور مٹ جائے لیکن جنوں رب روشن کرے پورا جہان مل کے بھی مٹا سکدا پورا جہان مٹا سکدا اور نہیں جے مٹا سکدا ادھر صلاح ہو گئی ہے عمر بن خطاب دا نام آ گیا اہے او کم کرن گے اونا نو بلایا گیا اور اونا نو 100 سرخوٹ دا وعدہ 70 یمنی چادراں دا وعدہ اینا انعام دیاں گے حتیٰ کہ جناب نے تلوار پھڑ لئی ہے نا ٹر پیا اسلام مکا دیواں لیکن جنوں رب زندہ رکھے انہوں کوئی مار سکدا اور نہیں جے مار سکدا ایویں نہیں کسے کیا اور ڈگ پین آسمان تو نہیں مردا او جنی قسمت دا بوٹا ہریا ہوئے پانی بھی اس نو ڈوب دے نہیں او جندہ ہاتھ خدا نے پھڑیا ہوئے تے ٹر پیا تے کسے آکھیا پہن دا پتہ کر ادھر گیا قرآن دیا آوازاں سنیا قرآن نے اثر کیتا
بہن نال لے کے ٹر پئی ہے کہ محبوب کو لے چلنا. جدو محبوب کو پہنچے نے حضرت حمزہ رضی اللہ عنہ او جناب تلوار لے کے دار ارقم دے دروازے تے کھڑے نے, اور جدو ویکھیا عمر آ گیا, حضرت حمزہ اللہ کے بڑے دلیر تے جرأت مند پھر بھی ڈر گئے. آقا عمر آ گیا. آقا فرماتے نے حمزہ گھبراؤن دی ضرورت نہیں, اے آپے نہیں آ رہا, اینو لیون والا لے آ رہا ہے. اے آپے نہیں آ رہا, لیون والا لے آ رہا ہے. آ گیا آقا دے کول بہ گیا تے آندے نے گوڈے نال گوڈا لا کے سونے نے بٹھا لیا. عمر نو چودر مل گئی عالی دربار دی. جدو بیٹھے آقا پوچھ دے عمر کیویں؟ کہن لگا سونیا معافی دا طلبگار بن کے آیا, معافی دا طلبگار بن کے آیا, معذرت دا خاصت گار بن کے آیا. سونیا کلمہ پڑھا دیو. آقا کلمہ پڑھایا, مسلمان ہو جاندہ ہے. لیکن جڑی بات میں عرض کرنا چاہنا, ادھروں اسلام قبول کیتے اور ادھروں